جنگ صفین تے مولا عباس دی عمر صرف 13 سال اے۔ پاک علی دا فیصلہ کہ اج دی جنگ عباس لڑسی۔ مخالفین وچوں شور بپا ہویا، مولا عباس جلالی چ آئن۔ پاک علی کول آ کے آہدن، بابا، اجازت ہووے تاں اج دی جنگ نوں میں جنگ خیبر بنا نہ چھوڑاں۔ اجازت ہووے تاں اج دی جنگ نوں میں جنگ خیبر بنا نہ چھوڑاں۔ عباس غازی دے روپ وچ میں علی دا چہرہ وکھا نہ چھوڑاں۔ شکست دشمن نوں دین کیتے حق دا پرچم بلند کر کے اے سامنے جتنے کھلوتے ہوئے نے، انہاں دی ہستی مٹا نہ چھوڑاں۔ اور دھڑ توں سر انج الگ کریساں، کسے دی کائی نہ پہچان راہسی۔ دھڑ توں سر انج الگ کریساں، کسے دی کائی نہ پہچان راہسی۔ تلوار نوں بے نیام کر کے چودھار گھوڑا بھجا نہ چھوڑاں۔ اور ساڈا بابا ہے شیر رب دا، اسے دا خون اے اساڈے اندر۔ ساڈا بابا ہے شیر رب دا، اسے دا خون اے اساڈے اندر۔ علی دے پتر وی علی نے سارے، انہاں کوں اج ڈسا نہ چھوڑاں۔ اور تہاڈے قدماں تے ہتھ لینا، تساں چا آکھو عباس جا توں۔ مولا عباس آہدے نا، تہاڈے قدماں تے ہتھ لینا، تساں چا آکھو عباس جا توں۔ فاتح خیبر دا پتر بن کے میں جنگ نوں منٹ اچ مکا نہ چھوڑاں۔ اور شجاعت غازی دی کیا سناواں، بابے حیدر کوں آکھے قاسم۔ شجاعت غازی دی کیا سناواں، بابے حیدر کوں آکھے قاسم۔ میں اکھ ملا کے مخالفاں دے میں پیر بھوئیں توں پٹا نہ چھوڑاں۔ اجازت ہووے تاں اج دی جنگ نوں میں جنگ خیبر بنا نہ چھوڑاں۔